الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. پروانے کو چراغ اور بلبل کو پھول بس، صدیق کے لیے ہے خدا کا رسول بس. سامعین محترم، اللہ رب رحمان دی حمد و ثنا جو پوری کائنات دا خالق و مالک، داتا اور دستگیر ہے، بے شمار لا تعداد انگن درود و سلام امام الحرمین سید الثقلین امام الانبیاء محبوب کبریاء آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی. محترم دوستو، بزرگو، واجب الاحترام، واجب القدر میری اسلامی ماؤں اور بہنوں، قرآن پاک دے جس مقام نو میں اس وقت تلاوت کیتا ہے، اس آیت دے اندر اللہ رب رحمان نے
انعام والیاں دا تذکرہ فرمایا۔ پچھلے خطبہ جمعہ دے اندر تذکرہ مصطفیٰ اور صدیق بڑے ہی احسن پرائے دے اندر بیان کر چکا۔ میں اپنے موضوع نو، اپنی دعوت نو، اپنے پیغام اور اپنے سبق نو بلا تمہید اللہ دی رحمت دے نال او تو ہی شروع کرنا مناسب سمجھنا کہ حضور علیہ السلام دے پیارے صحابی امیر المؤمنین خلیفۃ المسلمین خلیفہ اول خلیفہ بلا فصل غار یار سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ میرے مصطفیٰ دا سب تو پہلے کلمہ پڑھ کے نبی دے تابع دار بنے اور اپنی زندگی دا ایک ایک منٹ اور ایک ایک سیکنڈ جیڑا سرکار دی غلامی دے اندر حضور علیہ السلام دی اتباع تابعداری اور معیت دے اندر بسر کیتا ہے۔ میں اس بات تو پچھلے جمعے اپنے موضوع نو اختتام دی طرف لے جاندا سی کہ حضور علیہ السلام دے اس پیارے غلام پیارے جانثار نے میرے مصطفیٰ دے سامنے تین خواہشاں رکھیاں کہ حضور میری تمنا میری آرزو میری منشا جے اللہ دی ذات میری اے تمناواں نو پورے فرما دے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام مسکرائے آپ ہنسے۔ سب تو پہلی تمنا النظر الی وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اکھاں صدیق دیا ہون اور مکھڑا مصطفیٰ دا ہوئے۔ پاک پیغمبر علیہ السلام دے غار دا واقعہ تسا بے تفصیل اللہ دی رحمت نہ سنے ہے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنا سر پاک صدیق دی گود اندر رکھے ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا چہرہ صدیق دی طرف صدیق دیا اکھا مصطفیٰ دی طرف اور اللہ ذوالجلال نو اے منظر اینا پسند آیا ہے۔ رب ذوالجلال دا قرآن اس بات دا اعلان کردہ رب العالمین فرماندے میں إِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ إِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ إِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا
تحزن ان اللہ معنا فانزل اللہ سکینتہ علیہ وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے جان سار دیا رب العالمین نے کس اندازم درخواستاں تے تمناواں نو پورے فرمایا ہجرت دا ویلا ہجرت دے اندر میرے آقا غار دے اندر صدیق مصطفیٰ علیہ السلام دا راج راج کے دیدار پر انوار کر رہے آئے واہ صدیق اللہ ذوالجلال نے ہر موقع تے ہر ایک تمنا اللہ نے پورے کر کے دکھا دیتی ہے اللہ دے نبی جی میری دوجی تمنا اے یکون ابنتی تحت رسول اللہ اے میرے محبوبہ دوجی میری تمنا اے کہ بیٹی صدیق دی ہوئے سونے بیوی تو آڈی ہوئے بیٹی صدیق دی عائشہ ہوئے تے اہلیہ مبارک تو آڈی ہوئے تے میرے آقا علیہ السلام نے میرے آقا مسکرا پیندے میں ایک وقت آیا جدو ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام دے عقد دے اندر آئی آپ فرمان دے نے عائشہ اللہ ذوالجلال تیرے تے کنا راضی ہے جدو میرے نکاح وچ اجے تک تو آئی نہیں سی جبریل رومال وچ تیری تصویر میرے کو لے کے آؤندے تے نالے اس بات دی طرف اشارہ کر دے اللہ دے نبی جی اے عائشہ تو آڈی بیوی دنیا دے اندر بھی ہے تے اللہ دی رحمت نہ جنت وچ بھی تو آڈی بیوی ہے پتہ اے لگا تے میرے مصطفیٰ دے غلام دی ایوی تمنا اللہ ذوالجلال نے پورے فرما دیتی ہے تے میرے آقا علیہ السلام دا پروانہ آندہ سونے ایک تمنا میری ایوے انفاق مالی فی سبیل اللہ اللہ دے نبی جی مال ابو بکر دا ہوئے اشارہ محبوبہ تو آڈا ہوئے یعنی چندہ ابو بکر دے ہوئے سوڑے اشارہ تسی فرما دے ہو اور اللہ دی قسم اے بھی تمنا رب نے پوری کر دیتی ہے ہر موقع تے ہر ویلے میرے آقا علیہ السلام دے اشارے تے اپنا آپ قربان کرنے والا نبی دا صدیق ایک ویلا آیا میرے آقا علیہ السلام نے چندے دا اعلان فرمایا صحابہ حسب توفیق اپنا اپنا حصہ لے کے آ رہے ہیں اور نبی دے پروانے تم وقت گزر نہیں دے اشارہ سرکار کرن تے میرے آقا دے اشارے تے قربانیاں کر دے میں اے تے دنیا دا مال تے سی مزارے اللہ دے نبی جی ہے تسی جانا واسے سونے اعلان کرو تو آٹے پروانے جانا قربان کرنے واسے بھی تیار نے
تے میرے آقا علیہ الصلوۃ والسلام آئے نا، حضور علیہ السلام نے چندے دا اعلان فرمایا، ابو بکر صدیق میرے آقا علیہ الصلوۃ والسلام دے در دولت دے سامان لے کے آوندا ہے، بلکہ میں تے روایت اندر پڑھے آئے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ گھر دا آدھا سامان اٹھا کہ میرے آقا علیہ السلام دے در دولت تے لے آئے تے کہن لگے آج میں ویکھاں گا کہ میرے نالوں زیادہ مال جیڑا ہے، میرے نالوں زیادہ چندہ جیڑا ہے ابو بکر لے کے آندا کہ نہیں آندا۔ حدیث پاک دے الفاظ نے فرمایا الیوم اسبقو ابا بکر، آج میں ابو بکر نالوں بھی زیادہ چندہ آمنہ دلال علیہ السلام کو لے کے آواں گا تے میرے آقا دے صحابہ آندے میں آپ بڑی راضی تے مصطفیٰ خوش ہو جاندے نے، فلاں ابن فلاں اے چیز لے کے آیا، فلاں میرا صحابی ہے محبت لے کے آیا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آئے میں تے میرے آقا فرماندے میں اے میرے پیارے عمر دس کی لا کے آیا میں، سونیا ادھا مال جیڑے میں اپنا گھر چھڈ کے آیا ہوں، ادھا چندہ جیڑے ادھا گھر دا سامان جیڑے سونیا تواڈے چوڑیاں تے قربان کر دیتا گیا ہے تے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بڑی راضی ہوئے۔ عمر آندے نے میں دل وچ ایک گل اپنے ذہن دے اندر لے آندی ہے، اج ابو بکر نو ویکھاں گا کہ نبی علیہ السلام کول کنا کو چندہ لے کے آوندا ہے، خدا دی قسم نبی دا صدیق تے ہووے میں قربان جاواں، ایک ویلا ایسا آوندا ہے میرے آقا نے چندے دا اعلان کیتا تے گھر چیز کوئی نہیں ہے، انج اپنے گھر دیاں دیواراں دے اندر جڑے سوراخ نے انہاں سوراخاں نو فرول دے میں انہاں وچوں کوئی چیز لب دے میں کوئی سوئی ملے میں نبی دے دور دولت تے جا کے قربان کر دیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا صدیق ساری آندیاں نظر ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی طرف میں، عمر آئے میرے آقا فرماندے نے اے میرے عمر کی لے کے آیا، ایک صحابی آیا فرمایا کی لے کے آیا، دوجا آندے آقا فرماندے نے کی لے کے آیا تے پیارے عمر آندے نے آج میں ویکھاں گا میرے نالوں زیادہ چندہ ابو بکر کنج لے کے آندا ہے تے میرے آقا علیہ السلام دا صدیق جدو آیا حضور علیہ الصلوۃ والسلام دے انج مکڑے پاک دی طرف ویکھ رہے آئے تے میرے آقا علیہ السلام مسکرا پیندے نے، خدا دی قسم آمنہ دلال علیہ السلام نے اے نہیں آکیا عمر نو تے کے کی لے کے آیا اور صحابیاں نو پوچھیا کی لے کے آئے ہو، جدو میرے صدیق آئے تے آقا فرماندے نے صدیق گھر وچ کی چھڈ کے آیا ہے، سارے صحابہ نو کیا کی لا کے آئے ہو اور میرے صدیق دی واری آئی میں قربان جاواں میری سرکار نے انداز ہی تبدیل کیتا تے میرے آقا فرماندے نے صدیق کی چھڈ کے آئے آندا اللہ و رسول عالم، اے میرے محبوبہ میں اللہ تے او دے رسول دی محبت چھڈ کے آیا ہوں، پتہ اے لگا میرے پاک
پیغمبر علیہ الصلوۃ والسلام دا او پروانہ ہے کہ جنہاں دے بارے رب العالمین دا قرآن اعلان کرد ہے۔ اللہ فرمان دے میں الذین ينفقون اموالهم فی سبیل اللہ ثم لا یتبعون ما انفقوا منا ولا اذى لهم اجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون۔ ترجمہ کی ہے، ترجمہ سن لے، الذین ينفقون اموالهم فی سبیل اللہ، جڑے رب دے راہ وچ مال خرچ کر دے میں، ثم لا یتبعون ما انفقوا منا ولا اذى۔ میں قربان جاواں رب العالمین نے کیسا انداز نواز استعمال فرمایا۔ اللہ دے راہ وچ خرچ کرنا بہت بڑی سعادت ہے، تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جدوں صدیق واسطے انداز ایسا استعمال کیتا، عمر کھڑے ہو گئے، این لگے محبوبہ میں آج اپنے دل وچ تصور لے کے آیا سے کہ سب تو سے آدھا چندہ نبی دے در دولت عمر لے کے آئے گا۔ اے میرے محبوبہ واقعی اللہ نے صدیق نو اینا شان عطا کیتا ہے، صدیق دی نیکی دے بندہ قریب تک نہیں پہنچ سکتا۔ میرے آقا علیہ السلام نے سے واسطے آکھیا کر دے ما نفعنی مالو احد قط۔ آقا علیہ السلام فرمان دے میں جنہ منو صدیق دے مال نے نفع دیتا ہے اونا کسی اور مال نے نفع نہیں دیتا ہے۔ اور میں پچھلے جمعے ٹچ دیتا سی نے آؤ میں او بات مکمل کر دے کہ میرے پیارے نبی، میرے پیارے نبی تیرے پیار دیا کیا باتاں نے رب امتی آکھن ہر ویلے، رب امتی آکھن ہر ویلے غم خار دیا کیا باتاں نے۔ او دا سونا شہر مدینہ آئے، او دا سونا شہر مدینہ آئے جتھے لیٹے نبی نگینہ آئے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد او دا شہر سونا شہر مدینہ آئے جتھے لیٹے نبی نگینہ آئے۔ او دے سونے شہر دیا گلیاں نے بازار دیا کیا باتاں نے۔ میرے پیارے نبی، میرے پیارے نبی تیرے پیار دیا کیا باتاں نے۔ اور رکھیا پیر سراخ تے چایا نا ستارے آسیار جگایا نا سب وال وال پیران تے ڈنگ مارے پیرے دار دیا کیا باتاں نے۔ اور سونے نبی چندے دا اعلان کیتا
ابو بکر نے پیش سامان کیتا سونے نبی چندے دا اعلان کیتا ابو بکر نے پیش سامان کیتا کر چھڈی کوئی سوئی تک نہیں ہو بتار دیا کہ اباتان اے نبی دا غلام ہے اگر میں صدیق دا تقوی بیان کر جناب ابو بکر دی خیرت بیان کر سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شان و عظمت میں کس کس پہلو دا تذکرہ کر ایک ویلا آؤند میرے اور تہاڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اے ہوئی غلام جیڑے اج مکے دیا گلیاں دے اندر ٹردا جاندا ہے آؤ صدیق دا جذبہ جہاد تے غیرت دا تذکرہ بھی کرنا چاہنا ہے اج ٹرتے ہیں ایک یہودی ہے فنخاس نامی اے دا نام ہے اے میرے آقا علیہ الصلوۃ والسلام تے نازل ہون والا قرآن جیڑا اے دی توہین کردا ہے تے پتہ کی ہوندا ہے اے انہاں دا نبی مسلماناں دا انہاں دا پیر جیڑا انہاں دا راہبر جیڑا ہر ویلے چندے دا ہی اعلان کردا رہندا ہے ہر ویلے چندہ ہی منگدا رہندا ہے کہن لگا ایتھوں پتہ لگا اسی غنی استغفر اللہ معاذ اللہ انہاں دا رب غریب ہے انہاں دا رب غنی نہیں ہے تے میرے آقا علیہ السلام دا پروان ہے این قریب تو گزردا جاندا ہے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ این کان وچ جدوں گل پئی ہے حضرت صدیق دی غیرت جاگ جاندی ہے خدا دی قسم جناب ابو بکر صدیق اگے بڑھدے ہیں اے جیڑا عیسائیاں دا پادری ہے اے دے زور دے نال اے دے منہ تے تھپڑ مار دیندے نے فضربہو ضربا شدیدا میرے صدیق نے زوردار تماچا ماریا اے دے ہواری اے جیڑا یہودی پادری عیسائی جیڑا اے دوڑیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے انج در دولت پہنچے آئے ویکھنا صدیق کون ہے میرے صدیق دا اللہ تے ادھر رسول نہ پیار تے محبت کی ہے تے اے جدو یہودی نسل ہوتے پہنچے کہنے لگا اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم صدیق نے ساڑھے جب سردار دے ساڑھے وڈیرے دے منہ تے تھپڑ مار دیتا ہے اسانوں کچھ نہیں آکیا تو اللہ دا نبی ہے تیرا کلمہ صدیق نے پڑھے اسان جناب ایدہ بدلا تے قصاص لینے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام جناب ابو بکر نو طلب کر دینے رضی اللہ تعالی عنہ آپ فرماتے نے ابو بکر اے شکایت لیا کے اے یہودی میرے کول آئے نے جی اللہ دے نبی جی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ابو بکر نہیں اے ظلم نہیں سی کرنا کیوں اے دے چہرے تے ماریا این لگا محبوبہ صدیق دی خیرت نے گوارا نہیں کیتا اللہ دے نبی جی انہیں ایک گل اپنے حواریاں تے ساتھیاں دے سامنے کیتی ہے استغفر اللہ انہاں دا رب مسلمانہ دا غریب ہے او فقیر ہے اساں چودھری ہے اساں غنی ہے رب ساڑے کولوں پا جناب قرضی منگدا رہندا ہے تے انہاں جناب قسمہ اٹھا لیاں شروع کر دیتی ہے انہاں
بڑیاں بڑیاں گلاں شروع کر دیتیاں نے این لگے توبہ توبہ اے محمد اساں تے گالے نو کوئی نہیں آکی ہے این لگے محبوب سونے میں اپنے کنا دے نال سنے اینا واوا کیتا اینا دے پادری نے ایک گل کیتی ہے تے میرے آقا علیہ السلام دے سامنے اے مکر جاندے نے ساری گل ختم کرنا چاہندے نے اللہ دے نبی فرماندے نے صدیق کے گل ٹھیک کر دے نے محبوب سنیا غلط کر دے نے تے میرے آقا فرماندے نے پھر دو ہی گلاں نے یا انہاں دا بدلہ دینا پائے گا جا گواہ پیش کرنے پہن گے سونے نبی میں سا اور کوئی ہے نہیں سی ہے انہاں دے چیلے چلتے انہاں دے ہواری تھے بیٹھے سان او بھی مکر گئے سردار تے چودھری پادری بھی مکر جاندہ ہے تے میرے آقا فرمان دینے صدیق جا گواہ لیا یا بدلہ دین واسطے تیار ہو جا میرے اور تہاڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا صدیق سوچاں دے اندر ہے محبوب سونے تو انو پتا پوری جمعیت مخالف ہے اللہ دے نبی جی اینا ایک گلاں کہہ دیتی آنے تے میں قربان جاؤں میرے آقا فرمان دے نے حضور تے ہے ہی صادق الامین میرے آقا انصاف پسند نے فرمایا صدیق بدلے واسطے تیار ہو جا صدیق نے کالا اپنے رب نہ منا لیا نے اے عرشاں والے یا ربا میں نبی دے سامنے ان گواہ پیش کن کر اینا انج انج دی خباست کیتی ہے اللہ میرے کولوں برداشت نہیں ہویا اینا ہن جھوٹا الزام لا دیتا ہے گل کر کے مکر چکے ہیں رب ذوالجلال دا قرآن جیڑا میں قربان جاؤں جبریل مصطفیٰ تے قرآن لے کے آندے میں اے میرے محبوبہ جے مکے دے اندر اے چودھری مکر گئے صدیق دا وکیل زمین تے کوئی نہیں صدیق دا وکیل عرش بری تے میں رب رحمان بن جانا ہوں میں رب اعلان کر رہا ہوں کی اعلان کیتا فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلهم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق رب ذوالجلال کی اعلان کر دینے فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء اے میرے محبوبہ اینا واقعی اینا اپنی مجلس سے اندر ایک گل کیتی ہے پتہ اے لگا میرے آقا دا او نمبر 1 صدیق ہے جیتا دفاع رب ذوالجلال دے قرآن نے فرمایا اجے نہیں سمجھے ایک ویلا ایسا آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ایک اور نبی دا پروانہ صدیق ہے رضی اللہ تعالی عنہ ایک دن میرے آقا جنت دا تذکرہ کر رہے ہیں آپ جنت
جنت دیا بہار تے جنت دے دروازے آندا میرے آقا علیہ السلام تذکرہ کر رہے ہیں آپ فرماندے نے جڑا نماز پڑھ دے اور بابو صلاۃ دروازے چو رب دے جنت دے اندر جاندا جڑا جہاد کر دے اور بابو جہاد دروازے تو رب دے جنت اندر جاندا اور میرے آقا علیہ السلام جنت دا تذکرہ کر رہے ہیں صحیح البخاری دی روایت ہے اللہ دے نبی جی کہ تہاڈا سا کوئی غلام تے امتی ہے کہ جنوں جنت دے 8 دروازیاں چوں آواز پہ گئی ہے آپ فرماندے نے جنت دے 8 دروازیاں دے وچوں اگر آواز پینی ہے تے سونے صدیق تینوں ہی پینی ہے پتہ اے لگا اے میرے آقا دا غلام تے نبی دا جان نثار نے اور احسان اور اللہ دی رحمت نہ خسائل کنے مناقب کنے شان کنا عظمت کنی ایک ویلا آندا حضرت ابو ہریرہ سب کہہ دو رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی میں میرے آقا علیہ السلام ایک دن تشریف فرمان ہے حضور علیہ السلام بیٹھے ہیں فرمان دے میں اے میرے صحابہ مانا اصباہا منکم الیوم صائمان میرے آقا نے 4 سوال کیتے میں آقا فرمان دے میں اے میرے صحابہ اے نبی دے 11 پروانے آندہ جم کٹا ہے آقا فرمان دے میں تو آڈے وچوں کون ہے جس بندے نے رودا رکھے ہے مانا اصباہا منکم الیوم صائمان جناب صدیق رضی اللہ تعالی عنہ مجمع عام دے وچوں کھڑے ہو جاندے نے تے پتہ کی آندے نے اللہ دے نبی جی آج میں روزہ رکھے ہے تے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم خاموش نے آپ علیہ السلام بڑے راضی ہوئے سرکار فرماندے نے ابو بکر نیچے بیٹھو نیچے بیٹھ گئے تے میرے آقا پھر سوال کیتا سرکار فرماندے نے فمن تبع منکم الیوم جنازتن جیڑا غلام میرا مرید پیغمبر دا فرمان ہے میرے آقا علیہ السلام نے پیش کیتا ہے فمن تبع منکم الیوم جنازتن ہے کوئی ایسا میرا جانثار تے ساتھی کہ جیڑا آج کسے جنازے نہ شرکت کر کے آیا ہوئے یعنی کسے مسلمان دا جنازہ پڑھ کے آیا ہوئے اج نبی دے پیغمبر دے جانثار بیٹھے ہیں صدیق پھر کھڑا ہو جاندا ہے اللہ دے نبی جی آج میں مدینہ منورہ دے اندر فلا بھائی دا جنازہ پڑھ کے آئے ہیں تے میرے آقا بڑے راضی ہوئے حضور علیہ السلام اپنے غلام نو بیٹھا دیندے میں تے میرے آقا تیجا سوال کر دے میں آپ علیہ السلام فرمان دے میں فمنا آتا منکم الیوم مسکینن ہے تو آڈے چو ایسا جیڑا کسے غریب مسکین یتیم نو کھانا کھلا کے آیا ہوئے اللہ دے نبی جی میں انجا اپنے کروں باہر نکلیا میرے دروازے تے ایک مسکین تے یتیم کھلوتا ہے سونے میں اپنے انال انہوں بٹھا کے کھانا کھلا کے آیا حضور علیہ السلام مسکرا پیندے میں آقا اپنے غلام صدیق نو بیٹھا دیتا ہے تے میرے آقا چوتھا سوال کر دے میں میرے آقا فرمان دے میں فمن آدھا منکم الیوم مریضان ہے کوئی ایسا میرا امتی میرا جانثار ہے کہ جیڑا کسے بیمار دی تیمارداری کر کے آیا ہے بیمار دی بیمار
پرسی کر کے آیا تے میرے نبی دا صدیق کھڑا ہو جاندا ہے۔ اللہ دے نبی علیہ السلام جی میں آؤندے منوں پتہ لگا میرا مسلمان بھرا بیمار ہے، میں اودی تیمارداری کر کے آیا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے میرے صحابیوں جیڑیاں صفتاں اج صدیق اندر موجود ہیں، جیڑے اصحاب صدیق اندر موجود ہیں، جیڑیاں محبتاں صدیق وچ موجود ہے، اللہ دی قسم ہے میں رب دا رسول گواہی دینا ہے ایسے بندے دے جنتی ہون وچ شک نہیں کرنا چاہیے دا۔ اے او نبی دا جانے سارے آج لوگ آندے نے استغفر اللہ سارے ہی مرتد ہو گئے سن، میرے بھائی میری جماعت دا عقیدہ میرے سرکار دے سارے صحابہ جنتی نے، مومن نے اور اللہ دی رحمت نہ نیک ہستیاں نے، اور قرآن نے انہاں دا تذکرہ فرمایا۔ اللہ فرمان دے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ والصالحين وحسن أولئك رفيقا۔ اے غلام نے او نبی دے جانشار نے تو میں دسنا چاہنا اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دے صدیق دا تذکرہ کر رہے ہوں۔ ایک ویلا آؤں ہے میرے آقا علیہ السلام نے ہر ویلے صدیق دی رفاقت ہے، آمنہ دے لال دا صدیق نبی دی رفاقت دے اندر رہندہ ہے تے میرے آقا مکے اندر صدیق نبی دے نال مکے اندر، آقا مدینے اندر صدیق نبی دے نال مدینے اندر، میرے آقا احد اندر صدیق نالی احد اندر، میرے آقا بدر اندر صدیق نبی دا نال بدر اندر، آقا خندق اندر صدیق نبی دا نالی ہے خندق دے اندر، میرے آقا علیہ السلام غار اندر مزار دے اندر، صدیق میرے مصطفیٰ دے نال ہے، بلکہ نبی پاک دا فرمان ہے آمنہ دے لال علیہ السلام نے انج سجے ہاتھ اندر صدیق دا ہاتھ پکڑیا ہویا تے کھبے ہاتھ اندر فاروق دا ہاتھ پھڑیا ہویا رضی اللہ تعالی عنہ۔ میرے آقا نالے جا رہے میں کدی صدیق دی طرف ویندے کدی عمر دی طرف ویندے تے میرے آقا فرماندے میں اے جوڑی جیڑی ہے دنیا دے اندر بھی میرے نال تے رب دے جنت وچ بھی میرے نال ہوئے گی۔ اور سرکار فرماندے نے جدو قبراں چوں اٹھایا جانے سب تو پہلے میری سرکار اٹھن گے، آقا فرمان دینے نال ابو بکر تے عمر اٹھن گے، اسی بقی دے قبرستان دے اندر چاہوان گے، پتہ اے لگا میرے آقا دا غلام ہے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ میرے آقا بڑی مرتبہ ایک کلمے اکھیا کر دے، حضور فرمان دینے اے میرے صحابہ میں دنیا دے سارے
نے احساناں دے بدلے دے دیتے ہیں جس نے میرے تے احسان کیتا لیکن صدیق دے احساناں دا بدلہ میں دنیا دے اندر نہیں کل قیامت دے دن رب دی عدالت وچوں لا کے دے آنگا کون نبی دا صدیق ہے میرے آقا دا کلمہ پڑھ کے مسلمان ہوندا ہے میرے آقا علیہ السلام دا قدم قدم تے دفاع کردا ہے مکے دے ظالم مکے دے فیری تے دشمن جڑے آمنہ دے لال علیہ السلام نے بیت اللہ دے اندر کعبۃ اللہ دے سین اندر نماز میرے آقا پڑھ رہے ہیں عقبہ بن ابی معیط آیا انہیں میرے آقا دے گلے پاک دی اندر صافہ پا لیا تے واٹ چاہنا شروع کر دیندے میں آمنہ دلال علیہ السلام دا مکھڑا پاک جیڑا شرک ہو جاندہ تے میرے آقا دی طبیعت کوئی خراب ہون لگ پیندی ہے کسے دسن والے اندسیا ابو بکر جیدہ توں کلمہ پڑے آئے اس نبی نو بیت اللہ دے سین اندر مارے آ جاندہ پیارے صدیق نے گل سن کی ان سنی نہیں کی تھی اے نہیں آکھیا اجے تے میں کلہ ہی ہیں اجے میرے نال کوئی دستے بہادر نہیں ہے دوڑے دوڑے آئے تے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے ان سایہ بن کے چک جاندے میں تے نالے پتہ کی آندے میں اتقتلون رجلا ان یقول ربی اللہ مکے دے او چودھری ایسے نبی تے رسول نو قتل کرنا چاندے ہو جیڑا رب دی توحید دی دعوتاں دیندے اللہ دا پیغام سناندہ حق نہ حق دی دعوت دیندہ صراط مستقیم دے رستے دے اتے چلاندہ اینا مصطفیٰ نو چھاڑ کے صدیق نو مارنا شروع کر دیتا ہے اینا ماریا اللہ دے پاک پیغمبر دے صدیق نو پیارے صدیق دا چہرہ لہو لہان ہو جاندہ غش کھا کے زمین تے ڈگ پیندے میں یار مارا کیوں کھا دیا خدا دی قسمیں سب تو پہلے کلمہ پڑھنے والا نبی دا صدیق ہے سب تو پہلے سفر دا امیر حج بننے والا نبی دا صدیق ہے سب تو پہلے توحید دی خاطر مارا کھان والا پیغمبر دا صدیق ہے پیارے صدیق رضی اللہ تعالی عنہ غش کھا کے زمین تے ڈگ پیندے نے جسم لہو لوہان ہے برادری نو پتہ لگا خیر خون خونی ہوندا ہے پیارے صدیق نو اٹھا کے اے نبی علیہ السلام دے اے پروانے تے چہیتے نو میرے آقا دے غلام نو اٹھا کے صدیق دے گھر پہنچا دیتا گیا ہے تے ماں اپنے پتر صدیق نہ محبت کرنے والی ہے پانی دا پیالہ لے ایک سائڈ تے سرانے کھلو گئی نے میرے پتر صدیق نو ہوش آئے میں دودھ یا پانی دا پیالہ انو پیش کر کئی گھنٹے گزر گئے پیارے صدیق نو ہوش نہ آیا آخر کار برادری تے قبیلہ بھی آگے سارے خاندان والے آمنے سامنے کھلو گئے نا ابو بکر دسن گے فلاں قبیلے دے سردار نے ماریا اساں بدلہ لوانگے فلاں قبیلے دے چودھری نے ماریا اساں بدلہ لوانگے فلاں بندے نے انو چڑ گیا اساں نو پوچھ لوانگے پیارے صدیق ٹھیک ہے نبی دے پاک پیغمبر دے جانے سار نے لیکن قومہ برادریاں ایتے آپس دے
अंदर एक मिक हो जांदियां ने प्यारे सिद्दीक नू होश आउंदा है बरादरी सामने असलेहा नाल लेस खलोती है ते मां छोटा जिहा बर्तन चुक के नाल रोंदी है नाले अथरू बहांदी है पुत्र कई घंटे गुजर गए ने मैनू पता तेनों मक्के वाले बड़ा ही परेशान कीता मैनू पता तेनों चोटां ते बड़ियां लगियां ने प्यारे सिद्दीक बेटा एक घुट पानी दा पी ले या दुध या नमीर दा पानी पी ले ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा गुलाम जेड़ा अखियां खोल दे ते बरादरी सज्जे खब्बे ऐन लगे अबू बकर तेरे ते पहल किने कीती है तेनू तंग किने कीता है तेनू तकलीफ किने पहुंचाई है ते मां अपने दुखड़े लाके बरादरी अपने दुखड़े लाके सिद्दीक दे सामने प्यारे सिद्दीक आंदे में ए प्यारी अम्मा जाए गल सुन ले मैं उन्नी देर तक ना खा सकना वा ना पी सकना वा क्यों अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम दा गुलाम आंदा मैं उन्नी देर तक खाना पीना नहीं जब तक मुन मुस्तफा दी खरीयत दा पता ना लग जाए मैं नहीं खाना ते मैं नहीं पीना ते बरादरी आंदी अबू बकर ठीक है तू परवाना नबी दा लेकिन हालात और बन चुके ने ना इतनी मोहब्बत प्यार कर तेनू ऐसे वास्ते असा कल छुड़ाना नहीं ते तेरी मदद नहीं करनी ते मां दी पुत्र पानी पी ले ते नबी दा सिद्दीक आंदा पानी किथे लंघदा जिथे सरकार दी दुख वाली दास्तान अपनी अखां दे सामने वेखी ते बरादरी कबीला दौड़ जांदा असां ते दी फेवर करन वास्ते आए से ए अजे भी नबी दा दामन नहीं छड्डदा ते मां अपने इस जनाब पुत्र नू ला के मां ते प्यार दे हदों मजबूर हुंदी है ते मेरे आका दी सलाम दी तरफे टुरदा जख्म ही जख्म ने जनाब सरबाई सरबान है मेरे आका बैती अरकम दे अंदर तशरीफ फरमान है इंज उठदा ते डिगदा टंदा सरकार दे तरे दौलत ते पहुंच जांदा ते मेरे आका दी सलात व सलाम दा इंज करके दरवाजा खटखटाया जांदा आका दी सलाम बाहर तशरीफ ले आए ते मेरे आका फरमांदे ने सिद्दीक मैनू आर्डर करदा मैं तेरे कोल चल के चला जांदा खरीयत है अल्लाह दे नबी जी मैं जदों तुहाडे बारे सुनिया मक्के वाले तुहाडे ते जुल्म दी इंतहा कर दी है आप फरमांदे ने अबू बकर तकलीफां ते तेनू भी बड़ियां दित्तियां चोटां ते तेरे ते भी बड़ियां आईयां ए अल्लाह दे नबी जी मैं तुहाडा मुखड़ा पुर अनवार वेखिया तुहाडा चेहरा वेखिया सोनिया तुहाडी शक्लो सूरत वेखी है खुदा दी कसम गम भुल गए अंधेरियां विच रुल गए अल्लाह दे नबी जी तुहाडी खरीयत दा सुन के रब ने सारियां भुखां ही दूर कर दित्तियां ने ते मेरी सरकार ने एवें नहीं आखिया सी फरमाया मैं सारियां दे इंसानां दे बदले दुनिया दे अंदर चुका दिते सिद्दीक दे इंसान दा बदला अगर चुका सकदा ते रब्बे जुल जलाल क़यामत दे दिन ही चुका सकदा। और मौलाना बड़ी प्यारी गल करदे ने
فرماندے نے بہت احسان کیتے سر میرے، سبحان اللہ، آپ بھی صحابی، باپ بھی صحابی، امی بھی صحابیہ، پتر تے تیاں بھی صحابی اور بیوی بھی صحابیہ، اللہ اس کارنو کتنا بڑا اجازت دیتے، فرماندے نے بہت احسان کیتے سر میرے، ابو قحافہ جائے ابو بکر صدیق پیار، ابو قحافہ جناب صدیق دے ابو جی دا نام ہے، بہت احسان کیتے سر میرے، ابو قحافہ جائے ابو بکر صدیق پیارے تے صفت نہ کیتی جائے، جو احسان کیتا یا کر، جو احسان ساڈے اوپر تے کیتا کسے پیارے، ادا کیتا اسا ہر دا بدلا آکے نبی پیارے، ابو بکر نے ساڈے اوپر، ابو بکر نے ساڈے اوپر جو احسان کمائے اس نو بدلا اللہ دیسی، اس نو بدلا اللہ دیسی، پاک نبی فرمائے اے نبی دا غلام ہے تے نبی دا جان نثار ہے، میں قربان جاواں سب تو پہلے خلیفہ میں جناب ابو بکر صدیق نے، اور گل مقدی مقام میرے آقا علیہ السلام دنیا تو جا رہے ہیں، حضور علیہ السلام دے بیماری دا عالم ہے، میرے آقا بیمار ہو گئے، آؤ طریق تے حدیث دیا کتاباں اٹھاؤ، میرے آقا نو 14 دن بخار رہا، ایک ویلا ایسا آیا ویکو صدیق کون ہے، خدا دی قسم گل محبت پیار دی کرنا چاہنا میرے آقا علیہ السلام دے خشیدہ عالم ہے، تے اماں جی فاطمہ اپنے ابو جی دی تکلیف ہے کہ بڑی پریشان ہے، ادھر نماز دا ٹائم ہوندا ہے تے میرے آقا دا بلال نبی دا دروازہ کھٹکھٹاندا ہے، اماں جی دے حجرے وچ آواز لگاندا ہے، اللہ دے نبی جی نماز دا ٹائم ہو چکا ہے، سرکار تے غشی تاری ہے تے میرے آقا علیہ السلام نو ہوش ہوندا ہے، آپ علیہ السلام نو دسیا گیا محبوب سونیا نماز دا ٹائم ہے تے میرے آقا علیہ السلام کی فرماندے میں فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس، مرو ابا بکر فلیصلی بالناس، اے میری عائشہ جی اللہ دے نبی جی جا کے سنیہا دے دیو نماز دا ٹائم ہو گیا، نبی تو آٹے قریب نہیں آ سکتا، بیماری سخت ہے، اس واسطے ابو بکر نو کہو نماز مصلی رسول تے کھلو کے نماز ادا کر ہے، خدا دی قسم اس مسجد دے اندر ہے میرا عمر بھی ہے، عثمان بھی ہے، علی بھی ہے، حسن بھی ہے، حسین بھی ہے، طلحہ بھی ہے، زبیر بھی ہے، سعد بھی ہے، سعید بھی ہے، تے میرے آقا علیہ السلام ہے جدو انی گل کی تھی ماں جی دیا اکھاں ڈول پیندیاں
تے نال دی سہیلی اپنی اللہ دے پاک پیغمبر دی بیوی انہاں نو کہندیاں نے اے حفصہ نبی نو آکھیا جائے میرے ابو جی تے بڑی جناب نرم طبیعت مالک نے میرے ابو جی تے نماز نہیں پڑھا سکدے انہاں نو غم تے صدمہ نہ نبی دا پہنچن ہے عمر سخت طبیعت دا ہے عمر نو کہو کہ نماز ادا کر دے تے میرے آقا علیہ السلام نے سنے ہے یا نبی نو گل کر دیتی ہے میرے آقا فرماندے میں مرو ابا بکر فلیصلی بالناس مرو ابا بکر فلیصلی بالناس اے میری عائشہ محمد تو بعد اگر مسلح تے کھلو سکدا تے میرا صدیق ہی کھلو سکدا نبی دی زندگی اندر اج رولا باغ فدق دا نہیں اور رولے نے انشاءاللہ آئندہ جمعہ میں بیان کراں گا پیارے صدیق خلیفہ کینڈ بنے اور اپنی خلافت دے اندر اونا فیصلے کارنامے کیسے کیسے سر انجام دیتے اسلام تے اہل اسلام نو تقویت کے سمداد نہ بنائی ہے اور اللہ دی رحمت نہ عطا کیتی ہے صدیق و شخصیت نے کہ جینا نبی دی زندگی اندر مصطفیٰ دی زندگی اندر حروف سونے دے پانی دا لکھ کے لا جا حق ادا نہ ہوئے نبی دی زندگی اندر 17 نمازاں مصطفیٰ دے مصلی دے صدیق نے پڑھائیاں 17 نمازاں صدیق نے سرکار دے مصلی پاک تے پڑھائیاں اے او نے جنہاں نو خلیفہ بلا فصل کیا جاندہ اور انشاءاللہ آئندہ جمعے یہ تو بات شروع ہوئے گی کہ میرے آقا دنیا تو رخصت ہوئے پھر کی کہرام مچیا صحابہ نے کس انداز نہ کی انتخاب کیتا اللہ دے پیارے صدیق نے اللہ دی رحمت نہ پھر اس معاملے نو کس انداز نہ نپٹایا اور صدیق دی صداقت صدیق دی محبت صدیق دی خلافت صدیق دی مٹھاس اللہ دی رحمت نہ آج تک بھی موجود ہے لوگوں ساڈا عقیدہ کہ نبی علیہ السلام دے پہلے خلیفہ نے جناب ابو بکر صدیق نے نبیوں دے بعد سب تو افضل البشر جناب ابو بکر صدیق اور نبی دا سب تو پہلا امتی ہے جناب ابو بکر صدیق نے آئندہ انشاءاللہ جمعے ایتھو بات شروع ہوئے گی اللہ سانو صدیق نہ سچی محبت نصیب فرما میں پچھلے جمعے جناب صدیق دی شان بیان کی تھی اس جمعے بھی صدیق دی صداقت اور شان تے تذکرہ میں کیتا میرے دل اندر تو آٹے دل اندر نبی دے ایک صحابی دی محبت پیدا ہو جائے اللہ سانو ساریانو نبی دی صحابنا سچی محبت نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین